لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما. قرآن کتاب جو جس مقام میں عظیم الشان و اس وقت تلاوت کی ہے، یہ مقام عالی شان اللہ رب رحمان کے مقدس قرآن کا 15واں پارہ، سورت کا نام سورہ بنی اسرائیل. اللہ والو بولا بقیہ حصہ اس خطبہ جمعہ کے اندر بیان کروں گا، اور بڑیاں ساریاں جیڑیاں ذہن کے اندر شکوک و شبہات نے، کچھ مولویاں نے اجدا ماحول بنا دیتا ہے، او دے اندر ماں دی عظمت نو، ماں دی شان نو بیان تے کیتا جاندا ہے، مگر او دے اندر باپ دا ذکر نہیں کیتا جاندا. یہ بہت بڑی غلطی لگ گئی ہے، وگرنہ قرآن کریم کے اندر جس جگہ پہ بھی ذکر آیا ہے اوتے والدین کا ذکر آیا ہے. باپ اور ماں انہاں دونوں کا تذکرہ آیا ہے. قرآن کے اندر چند مقامات میں جدی اندر والدہ کا کہ جنہ کے اندر والدہ کی عظمت کو، شان کو، مقام کو زیادہ بیان کیتا گیا ہے، مگر ساڈے کولوں غلطی یہ ہوئی ہے، اسی ایسی دنیا کے اندر اپنے معاشرے کے اندر لوگوں کو دیکھیا کہ اپنی والدہ دے، اپنی ماں دے دن رات محنت مزدوری کرتا ہے، نہ توپلا نہ چھاندا خیال رکھتا ہے، نہ سردی ورد ہے، اودا نام ہی نہیں لیا جاتا، اودا تذکرہ ہی نہیں کیتا جاتا. آج انشاءاللہ الرحمن خصوصاً اس خطبہ جمعہ کے اندر والد کی عظمت کے حوالے کے نام چند باتاں تسا احباب دے گوش گزار کرنا چاہتا. اے نام دے عمل کرن دی توفیق عطا فرمائے. قرآن نے اعلان کیتا ہے، تذکرہ ذکر بھی کیتا ہے، اور ایک اور بات یاد رکھیا ہے، جس جگہ پہ بھی جدوں بھی اللہ نے والدین کا تذکرہ کیتا ہے، اوتھے نال اس کو پہلے ہی اپنی عبادت کا ذکر کیتا ہے. اونے فوری بعد والدین کی عظمت کا، انہاں دی شان کا، انہاں دے مقدس کی مولا فرماتے ہیں وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا كَرِيمًا. اللہ فرماتے ہیں وہ انسان عبادت کرنی ہے، دیکھداری کرنی ہے، عبادت صرف ہی کوئی خالق و مالک دی کرنی ہے، تے اپنے والدین دے نال اچھا سلوک کرنا ہے، اپنے ماپیاں دے نال اچھے طریقے دے نال پیش آنا ہے. اِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا کے اندر پہنچ گئے ہیں
نہیں جے آخنی انہاں دے نال جدوں وی گل کرنی ہے انہاں دے نال بڑے پیارے انداز دے نال انہاں دے نال مخاطب ہونا ہے واقفز لہما جناح الذل بلکہ اپنے نابازوں تو اپنے والدین کے سامنے جھکا دینا کہ جس وقت تیرے والدین دنیا تے ہون یا دنیا تو ٹوٹ جان انہاں نوں اپنی دعاواں دے اندر یاد رکھنا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا وہ انسان کر کے رحم کر دے قرآن کا دوسرا مقام وہ بھی اندر بھی اللہ نے والدین کا تذکرہ کیتا ہے اللہ فرماتے تھے وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وہ لوگوں عبادت اللہ کی کرنی ہو کے نال کسی نو شریک نہیں ٹھہرانا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنے والدین کے نال اچھا سلوک یہ اعلان کر دیتا ہے اللہ فرماتے ہیں اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو قل تعالوا اتل ما حرم ربكم علیکم الا تشرکوا به شیئا وبالوالدین احسانا اللہ فرماتے ہیں انسان تیرے اوپر اس بات کو حرام کر دیتا گیا ہے وہ انسان تو صرف عبادت کرنی ہے تیری کوئی اللہ کی کرنی ہے اپنے والدین کے نال اچھے طریقے کے نال نافرمانی کرتا ہے خصوصاً وہ باپ جیڑا نیک ہوئے جیڑا متقی ہوئے جیڑا پرہیزگار ہوئے جیڑا بندہ یا جیڑی اولاد اپنے ماپیاں کی نافرمانی کرتی ہے وہ دنیا تے بھی نقصان اٹھاتی ہے کل قیامت والے دن بھی لوگ نقصان اٹھائیں گے تیری تے میری بکت حیثیت کی ہے اج تو باپ کے نام گفتگو کرے بدتمیزی اور تیرے کو برداشت نہیں ہوتی تو باپ نو یارہ بیٹیاں دے سامنے اپنی حد تک سمجھنا ہے انہوں اتنی چڑک کر کے رکھ دینا ہے انہوں بولن جوگا معاشرے کے اندر تو نہیں چھڑتا وہ لوگوں اگر نبی دا پتر بھی ہوئے وہ باپ کا نافرمان ہوئے رب ذوالجلال کی قسم ہے وہ دنیا تے رہ کر کے بھی ناکام و نامراد ہو جایا کرتا ہے اگر آپ دیکھ لیں نا یہ نبی کا پتر ہی ہے نا سوار ہو جا وَلَا تَكُن مَّعَ الْكَافِرِينَ میرے بیٹا کافراں دے وچوں نہ ہو جائی تے پتر جڑا کو بول کر کے جواب دیتا ہے آ دیکھے اجے پتر باپ دی نافرمانی کرن لگا آندا قال سآوی إِلَى جَبَلٍ يَعْصِمُنِي مِنَ الْمَاءِ قَالَ لَا عَاصِمَ الْيَوْمَ مِنْ أَمْرِ اللَّهِ وَحَالَ بَيْنَهُمَا الْمَوْجُ فَكَانَ مِنَ الْمُغْرَقِينَ آندا پجی میں تواڈی کشتی دے اوتے سوار نہیں جے ہونا میں پہاڑی دے اوتے چڑھ جاواں گا اے پہاڑی جڑی ہے مینوں بچا لے گی میں پہاڑی تے چڑھ کر کے میں بچ جاواں گا باپ دی نافرمانی کر رہے ہیں باپ دی حکم عدولی کر رہے ہیں باپ دے حکم تو روح کرتا نہیں پتر جڑا پانی دے اندر گوتے کھانے شروع کر دیندا ہے تے جناب نوح علیہ السلام او لوگوں تے کو اور بات یاد کر کے لے جایا جائے اور رب ذوالجلال کی قسم ہے اے اولاد جنی بھی نہ فرمان ہوئے پتر جنہ بھی نہ فرمان ہوئے ماپیاں کو جنہ بھی تنگ کرنے والا ہوئے ماپیاں دا جنہ بھی دل دکھان والا ہوئے ماپیاں دے دل دی اندر انہوں مصیبت جس وقت اپنا پتر گرک ہندہ دیکھے تے آدھے نے اِنَّ بَنِي مِنْ أَهْلِي اللہ میرا بیٹا گرک ہو رہا ہے اللہ میرا پتر گرک ہو رہا ہے اللہ تو
تے میرے نال وعدہ کیتا ہے تیرے اہل و عیال نوں کچھ نہیں ہوئے گا اللہ میرا پتر تیری اکھاں دے سامنے ختم ہو رہا ہے تے اللہ فرماندے نے قال یا نوح انه ليس من اهلك انه میں کر کے گل کر رہے ہاں یہ جنوں تو اپنا پتر کہہ رہے ہیں کہ تیرے اہل و عیال دے وچوں ہی کوئی نہیں انہیں تیری نافرمانی کی دی ہے انہیں باپ دی نافرمانی کی دی ہے انہیں باپ دا حکم نہیں منیا کہ اللہ فرماندے نے اے میرے نبی جے تو ہن اپنے پتر دے واسطے دعا کی تھی تے میں تیرا نام نبیوں وچوں کٹ کر کے جاہل لوگوں دے اندر لکھ دیواں گا اے میرے پیغمبر اے جیڑا تیرا بیٹا ضرور ہے مگر تیرا گستاخ ہے اس وجہ تو اے جیڑا اینو میں تباہ و برباد کر کے رکھ دیتا ہے اپنے پتر دے بارے میرے کولوں ہن کوئی سوال نہ کری فلا تسالنی ما لیس لک بہ وہ نوح ایک طرف تے نوح علیہ السلام دا بیٹا ہے جن نے باپ کی نافرمانی کی دی ہے اللہ نے انہوں تباہ و برباد کر کے رکھ دیتا ہے وہ اج تیرا باپ نمازی بھی ہے تیرا باپ روزے دار بھی ہے تیرا باپ حاجی بھی ہے تیرا باپ او جناب صدقہ خیرات بھی ادا کرنے والا ہے او لوگوں کے حقوق دا خیال بھی رکھنے والا ہے مگر تو باپ کے نام پھر بھی بدتمیزی کرے تو باپ کے نام باہر نکال دینے وہ لوگوں رب الجلال دی قسم ہے اگر باپ مشرک ہوئے گا تو پھر بھی باپ کے نام اچھا سلوک کرنا ہے اگر باپ کافر ہوئے تو باپ کے نام پھر بھی اچھا سلوک کرنا ہے اوہدے عمال اوہدے نام نے جڑی اوہدی عزت ہے وہ تیرے اوپر فرض کر دیتی گئی ہے تو اوہدا عزت تے احترام کرنا ہے آپ کو دلیل کی ہے اپنے باپ کو آ کر کے دعوت دے دینے آتے نے میرے ابا جی تسی انہاں بتاں دی عبادت کر رہے ہو اس قال لی ابی یا ابتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا اے میرے ابا جی اج نہ بتاں دی تسی عبادت کر رہے ہو ایک قد جاءني من العلم ما لم يأتك فاتبعني أهدك صراطا ابا یہ سیرم دی پیروی کرنا ہے سیرم دے پیچھے چل پاؤ ابا جی میری اتباع تے فرما برداری کر لو ابا جی تسی بڑے ضرور ہو مگر تسی ضد دے اندر آ گئے ہو اللہ نے جڑا علم مینوں عطا کر دیتا ہے تانوں عطا نہیں جے کیتا پھر ابراہیم علیہ السلام نے باپ نوں مخاطب کیتا آندے نے یا ابا لا تعبد الشیطان ان الشیطان چلیا جے اے شیطان جڑا ہے تے اللہ دا نافرمان ہے اے میرے ابا جی یا ابتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا جناب ابراہیم علیہ السلام کہہ رہے ہیں آندے نے ابا جی مینوں تے اس بات دے کولوں اللہ دے کولوں ڈر آ رہا ہے کہ جے تانوں اللہ دا عذاب نہ پہنچ جائے اپنے باپ نو باپ کہہ کے ابا جی کہہ کر کے اچھے الفاظ دے نال اپنے باپ نو مخاطب کیتا ہے ہن اگوں باپ بول کر کے کی جواب دیندا ہے اور میں قال اراغب انت عن آلیتی یا ابراہیم لئن لم تنتہ لأرجمنک وہجرنی
توحید دی دعوت دے تو باز نہ آیا انہاں بتاں دی مخالفت کرن تو باز نہ آیا ابراہیم میں تینوں پتھر مار مار کے رجم کر دیاں گا یا میں تینوں گھرویں دے کر دیاں گا میں تینوں ملک ہی کر دیاں گا میں تینوں ملک دے وچوں نکلوا دیواں گا باپ جیڑا انہوں ابا جی کہہ کر کے بلایا مگر باپ جیڑا انہیں قتل دی دھمکی دے دی کہ جناب ابراہیم علیہ السلام نے جس وقت باپ دی بات سن لئی تے اپنے باپ کو کوئی گل کہندے رہے آندے نے قال سلام علیک جس جگہ پہ بتاں دی عبادت کی جاتی ہوئے اس جگہ پہ ابراہیم نہیں رہ سکتا او لوگوں باپ کافر ہے مگر باپ نو اللہ کی توحید کی دعوت دیتی ہے اللہ دے دین دے وال باپ نو بلایا ہے تے باپ نو اچھے لفظاں دے نال بلایا ہے تے باپ دی عزت ساری زندگی کی دی ہے تے ہونے کو وقت کو بھی آ چکے ہے اللہ تعالیٰ اس عزت دا جیڑا باپ دا احترام کیتا ہے جیڑی باپ دی جی رب جی کی حکم ہے فرمایا اپنے پتر نو لے جا ایدی گردن تے جا کر کے چھری چلا دے تے جناب ابراہیم علیہ السلام اپنے بیٹے نو آندے نے بیٹا ابراہیم میں راتی خواب دے اندر میں گیا یا بنی انی ارا فی المنام انی اصبحک فانظر ماذا ترى قال یا ابا میرا خواب ہویا کرتا ہے وہ اللہ واللہ وحی ہویا کرتی ہے ابراہیم علیہ السلام نے اپنے چھوٹے دے پتر ہوئے بات دسی ہے میری بیٹا اللہ نے مینوں حکم دے دیتا ہے کہ میں تیری گردن دے اوتے چھری چلا دیواں وہ لوگوں دیکھیا جے وہ تو ابراہیم علیہ السلام ساری زندگی اپنے باپ نو ابا جی کہہ کر کے مخاطب ہوندے رہے اج بیٹا جیڑا او دے اوتے امتحان دا وقت آیا ہے اج بیٹے دے اوتے مشکل وقت بیٹے نے بول کر کے نہیں آکھیا کہ ابا جی مینوں تے تسی منگ کے لیا ہن مینوں ذبح کرن واسطے ٹر پئے ہو نہیں بیٹا تو بول کر کے جواب دیندا ہے آندے نے یا ابا تفعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین جناب اسماعیل علیہ السلام کے دل وہ حکم نو پورا کر دے ہو وہ لوگوں سمجھانا کی جانا ادھر جناب ابراہیم علیہ السلام نے ساری زندگی اپنے باپ دیا فرما برداریاں کی دیا تے اج بیٹا جیڑا ہے انہیں بھی اپنے باپ کی فرما برداری کی تھی پھر ایک وقت ہو بھی آیا جناب اسماعیل علیہ السلام جوان ہو گئے انہاں دی شادی ہو گئی اپنے گھر بار والے بن گئے تے ایک دن دا وقت ہے جناب ابراہیم علیہ السلام اپنے پتر نو منہ چپ کر کے جا کر کے داخل نہیں ہو جانا چاہیے وہ گھراں دے اندر جڑے گھراں دے اندر بھابیاں بھی ہوندیاں نے گھراں دے اندر ماواں بہناں انسان ہر وقت دی پردے دی حالت دے اندر ہی تے موجود نہیں ہوندا گھر دے اندر داخل ہون لگیاں دستک دے کر کے داخل ہونا چاہیے خصوصاً کسی نے گھر دے اندر جایا جائے ماموں دے خالہ دے پھپھو دے چاچو دے گھر دے اندر جایا جائے تے دستک دے کر کے گھر دے اندر جانا چاہیے یا اگر پوچھتے ہیں اپنی بہو دے کولوں جا کر کے سوال کرتے ہیں اور میں بیٹا کس کر کے گزر بسر ہو رہی ہے اب وہ جواب ملتا ہے کہ ساڈا وقت تے جیڑا بڑی مشکل دے نال ہی گزر رہے ہیں اسی دیہاڑے جڑے نے انہاں نوں بڑی مشکل دے نال ہی پاس کر رہے ہیں جنہیں اج ساڈا وتیرا بن چکے ہیں کوئی حال چال پوچھ رہے تے رب دی ناشکری کر رہے ہیں انہیں بھی وہی زبان استعمال کی تے جناب ابراہیم علیہ السلام فرماتے ہیں جس وقت میرا بیٹا واپس آ جائے اور میرا ایک پیغام دے دیتا جائے اور وہ کہا جائے کہ میرے بیٹا اسماعیل اپنے گھر دی جڑی چگاٹ ہے اینو تبدیل کرنا ہے صحیح کوئی نہیں ہے تو جس وقت جناب ابراہیم علیہ السلام ٹر گئے تو پیچھو جناب اسماعیل علیہ السلام کر دے اندر آئے تو جناب اسماعیل دسیا جاتا
इंजन करके एक बजुर्ग आए तेरी गुफ्तगू की हुई है उन्होंने नाल तेरी बात की हुई है इन्हें जो मुकालमा होया जनाब इस्माइल अलैहिस्सलाम के सामने रख दिया। जनाब इस्माइल समझ गए इतनी नाशुक्री की वजह तो मेरे बाप ने मैनू एक पैगाम दे दिता देखा इनू तब्दील करके दी जगह पे होर बीवी ले आ। जनाब इस्माइल अलैहिस्सलाम ने अपनी वो बीवी जेड़ी उन्हें तलाक दे दी सिर्फ इस वास्ते नहीं तुहाडे मेरे उत्ते बड़ा ही हक है। इस बाप ने बड़ियां मुशक्कतां ते मेहनतां दे नाल तुहानू मैनू पालिया इन्हां ने पढ़ा लिखा करके अज इस मुकाम के उत्ते पहुंचा दिता है। तेरी बड़ी बड़ी जान पहचान बन गई है तू जनाब MPA बन गए है ते वही बाप की वजह तो बन गए है। तू अगर MMA बन गए है ते तेरे बाप ने तेनू पालिया अगर तू वजीर बन गए है ते फिर भी तेरे बाप की शफकत तेरे साथ रहियां ने। जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे आका अलैहिस्सलाम एक दिन का वक्त तशरीफ फरमा ने एक नौजवान चलता चलता आया मेरे आका अलैहिस्सलाम की गुनाह करके शिकायत करता है। मुस्लिम के अंदर रिवायत मौजूद है आ करके शिकायत करता है आ दसो मियां मेरा जेड़ा बाप है वो मेरे माल दौलत के विचों अपनी मर्जी दे नाल ही खर्च करता है। एक सहाबी नु कोया के दे बाप नु बुरा करके ले आंदा जाए वधी गरिवायात दे अंदर एक हुन बुजुर्ग जेड़ा एदा वालद आ रहा है एदा बच्चा जेड़ा एदे देखिया कि मेरा वालद भी आ रहा है ते वालद अपने पुत्र नु मुखातब करदा है ना ते मेरे आका वाल चलदा आ रहा है ना ते अपने पुत्र नु कह रहा है आंदा बेटा पैगंबर अलैहिस्सलाम नु शिकायत लान तो पहला सिर्फ तू इतनी बात ही सुनदा बेटा जब तक तू खाना नहीं सिखा देगा मैनू उस वक्त तक चैन नहीं सी पैंदा ते मेरे बेटा तू की शिकायत मेरी आका अलैहिस्सलाम नु लगा दी है ए मेरे पुत्रा तू ते मैनू बर्दाश्त नहीं कीता जब तक देनी मैनू बर्दाश्त कर लेंदा ओ रातां ते याद करना कि जिन्ना रातां दे अंदर तू बीमार हो जांदा ते मैं तेनू चुप करके डॉक्टरां दे कोलों मैं हकीमां तबीबां दे कोलों तेनू ले करके जांदा ए मेरे बेटा सिर्फ मैनू तू इतनी इज्जत ही दे देंदा जिन्नी इज्जत दे हुकूक एक हमसाए नू दे दिते जांदे ने तू मैनू इन्ना ही हक दे देंदा तेरा मेरा कमरा जेड़ा वो बिल्कुल एक दूसरे दे आमने सामने वे तू ते आकर गया अलैहिस्सलाम शिकायत लगा दी है। ए बुजुर्ग चलता चलता मेरे आका की खिदमत के अंदर हाजिर होया ते मेरे आका अलैहिस्सलाम फरमाते हैं मेरे आका फरमाते हैं वो लड़के तेरे बाप वास्ते में तेरा बाप जाए तेरे माल दौलत दे विचों जो मर्जी खर्च कर ले तू अपने बाप दे कोलों सवाल नहीं जे कर सकता तू अपने बाप दे कोलों नहीं जे पूछ सकता वो क्यों नहीं पूछ सकता बाप ने हर मुश्किल वक्त के अंदर तेरा साथ देता है और बाप ने हर वक्त तेरे साथ के ऊपर दस्ते शफकत रखे हैं। आज जे तू जवानी के अंदर पहुंचे है जे तू आज तमाम ते काबिल हो गए हैं ते तेरा भी हक के बनता है। वालिदैन ने मेरे आका अलैहिस्सलाम ने फरमाया जिस वक्त कोई बाप अपनी औलाद के वास्ते अपने हाथों उठा लेता है अपनी औलाद के हक के अंदर कोई बाप अपने हाथों उठा लेता है अल्लाह ताला उस बंदे के हाथों खाली वापस ही नहीं करते। अल्लाह उस बाप की दुआ जड़ी है ओदी औलाद के हक के अंदर ओनु कबूल कर लेते हैं और लोग इस वास्ते गौर फिक्र करन की जरूरत है। मापियां दे कोलों दुआ लेनी चाहिए ना कि वालिदैन दी अमर दुआवां लईयां जान। वालिदैन का ना फरमान दुनिया ते भी ज़लीलो ख़ार होता है कल क़यामत वाले दिन भी ज़लीलो ख़ार होएगा। और मौलाना मोहम्मद हुसैन शर्फपुरी इंडिया के विचों पाकिस्तान के अंदर आए ते पाकिस्तान के अंदर डेरा बोदियां वाला उन्हां दा पिंड ओथे उन्होंने जा करके जुमा पढ़ाना अपने बाप को अपने कंधे के उत्ते चो करके ले करके जाना जा करके जुमा पढ़ाना सामने बैठा करके फिर जुमा पढ़ा के बाप को फिर अपने कंधे पे
चुकना लै करके अपने घर के अंदर वापस आना बड़ा लंबा सफर बनता है। मगर साइकिल लेके थी कि मौलाना अज के बाद तुसी अपने बाप को साइकिल ते लै करके आया करो। चंद जुमे साइकिल ते लै करके आए, चेहरा बड़ा उदास परेशान थे। बाप ने पूछा मोहम्मद हुसैन गल की है? आंदे ने अब्बा जी जिस वक्त का मैं तो साइकिल ते खड़ना उस वक्त का मैंने जुमा पढ़ाने का कोई मजा नहीं आता, इस वास्ते अगले खुतबा जुमा के अंदर मैं साइकिल ते नहीं फिर तुहानू कंधियां ते लै करके आवांगा। ते बाप ने दुआ दी कसम है फिर दुनिया में देखिया हजारों की तादाद के अंदर लोग होंगे सन जेड़े मोहम्मद हुसैन का कुरान सुनने वास्ते खड़े होंगे सन कि कब मोहम्मद हुसैन खिताब करे असली ओदी गुफ्तगू सुन करके जाइए। और लोगों वालिदैन की कदर करोगे अल्लाह दुनिया ते इज्जत अता कर देंगे। इन्हां अल्फाज की इक्तफा करना खत्म करना अल्लाह ताला मेरे और अपने कुरान पैगंबर इस्लाम के फरमान के अमल की तौफीक अता फरमाए। आखिर दावाना अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन। अहबाब